سارے سجن بیلی بالکل ٹھیک ٹھاک خوش باش ہو پیارے دوستو دلہ دا پیا ہے دوستاں دے نال لائیو آ کے گپ شپ کرن دا ہفتے مناون دا اج این اوکھے دور دے وچ افراتفری دور دے وچ جڑے خاص کر میں اپنی گل کرے سن ذہنی تھوڑا جہا تھکاوٹ ہوندی ہے ذہنی سکون نہیں ہوندا ذہنی ٹینشن یا پریشانی اس وقت جڑے ویلے کوئی یہ جے مسائل بن دین تو میں کوشش کرنا فیس بک تے یا یوٹیوب تے لائیو آون دے وچ یہ کہ دو چار دوست جڑے پہلے موجود ہونا جڑے سندن سکوں لائیو ہونا تو وہ بھی نال آ گئے تو انہاں دے نال گپ شپ بھی لگ گئی تے پیار محبت جاں گالی بھی تھی گیاں چلو جیڑا وقت گزر گیا وہ بھی سوہنا گزر گیا گپ شپ دے وچ تاں این گالوں میں کوشش کرنا لائیو تے آون دی دوستو گال ایک میں اہم جڑی میرے ذہن دے وچ آئی میں جڑی شیئر کرنا چاہنا ہوں وہ یہ کہ دوست اپنے خون دی قدر کرنا سیکھن یار خونی رشتے بڑے اوکھے ہونا بڑے اوکھے ہونا جڑے لوگ انہیں کو نظر انداز کر رہے ہیں نا یا جڑے لوگ انہیں دی طرف توجہ نہیں دے دے خونی رشتے کو نظر انداز کرن تاں او انہیں دا نام نشان بھی جہان جلدی مٹ پیندے خون دی قدر کرو یار محبت کرو پیار کرو خلوص دے نال پیش آؤ اپنے بھین بھراواں نال پیار کرو پیار نال پیش آؤ نفرت نہ کرو بغض نہ رکھو کینہ نہ رکھو دلو بجانو انہیں کو آ، آ، یعنی کہ پسند کرو نال ان دے بعد قوم دے باقی رشتہ دار ہیں یا قوم ہے انہیں نال محبت کرو ہمسائے ہیں تو انہیں نال محبت کرو اس طرح گالی میں کرنے دا مقصد یہ ہے میں گالی این گالوں کرنا پیا کہ دیتے بیٹھے ہیں اے روز مسائل حادثات قتل و غارت پرچے ڈکیٹیاں ڈھیر مسائل تے این دے وچ سب تو زیادہ جڑا میں محسوس کیتے وہ خون دی سفیدی محسوس کیتی ہے جڑے لوگ خون دی قدر نہیں کریں دے خون دی ان کے محبت نہیں کریں دے اپنے نال پیار نہیں کریں دے خلوص نہیں کریں دے تاں این گلوں میں ریکویسٹ کرساں کہ سارے سجن بیلی جو بھی ہیں میرے محبت کرو یار زندگی دا کوئی پتہ کائے نہیں کہ کیڑے موڑ تے کیڑے ویلے ختم تھی ونجے جی مہربانی سی میری گال کو پلے بسو خون نی رشتے دی قدر کرے سو خونی رشتے دی محبت کرے سو اپنے میزبان عبدالرزاق سے اجازت نے سو اللہ سونے دے حوالے